الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وآله وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم
إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون رب ارحمهما كما ربياني صغيرا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير سامعین محترم، اللہ رحیم و کریم کی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام عظیم الشان نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تواڈے سامنے تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک الانام ذو الجلال والاکرام دی مقدس ترین کتاب دا 15واں پارہ، سورت دا نام بنی اسرائیل، سورت دا اور پارے دا ابتدائی مقام اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے اس داتا اور رازق نے اس کلے حاجت روا اور مشکل کشا نے اس دستگیر اور لجپال نے اس زندہ اور کلے غوث اعظم نے میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء
حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ دے مکہ معظمہ دے وچ نازل فرمایا مورخین اور ریاضی دان جڑے نے انہوں نے اپنی ریسرچ دے مطابق اس بات نو نوٹ کیتا ہے کہ ایس زمین تو لد کے پہلے آسمان تک یہ 500 سال دا سفر ہے، اور اس دے بعد پہلے آسمان دی موٹائی جیڑی ہے یہ بھی 500 سال دا سفر ہے، اور پہلے آسمان تو دوسرے آسمان تک دا سفر 500 سال دا ہے، اور دوسرے آسمان دی موٹائی بھی 500 سال دی ہے۔ اسی طرح چلدیا 7ویں آسمان تک اور 7ویں آسمان دی موٹائی بھی 500 سال دی ہے۔ اللہ میں تیری قدرت اور عظمت تو صدقے تے قربان جاواں، اینا طویل سفر جیڑا ہے یہ رب دیاں مرضیاں نے، رب دی قدرت اور حکمت ہے۔ اور میں گزشتہ تو پیوستہ خطبہ جمعہ دے اندر دسیا سی کہ جتھے انسان دی عقل اور علم جواب دے جائے نا، اتھو اللہ لفظ سبحان تو آغاز کرتے نے۔ پروانے ہو قرآن دے ہو، کئی دفعہ ایویں ہوندا ہے بندہ قرآن اور حدیث پڑھدیاں سناندیاں وقت گزر جاندہ ہے، لیکن وہ دی سمجھ جلدی نہیں آندی، اور کئی دفعہ نا اللہ چند لمحات کے اندر ہی بندے نو سمجھا دیندے نے۔ اور وہ ایک زندہ مثال ہے، عرصہ دراز گزر گیا قرآن پڑھاندیاں اور اس مقام نو بیان کردیاں۔ سورہ یاسین دے اندر آخری الفاظ جڑے نے نا، انما امرہ اذا اراد شیئا ان یقول لہ کن فیکون۔ اللہ جدوں جس کام دا جس وقت ارادہ فرما لیندے نے، اللہ فرماندے نے ان یقول لہ کن، اللہ فرماندے نے کن ہو جا، فیکون اسی وقت ہی ہو جاندہ ہے۔ اور میں بھی
کل فیکون دی عملی تفسیر جیڑی ہے نا مینو 18 جنوری نو سمجھ وچ آئی. پروانے ہو قرآن دیو اے رب دیاں اپنی مرضیاں نے. اینا طویل و عریض سفر جیڑا ہے اے رب العالمین جدو چاہے اور جویں چاہے اے اللہ کروا دین. انسان دی عقل تسلیم نہیں کرتی. اور میں گزشتہ خطبہ جمعہ دے اندر بیان کردیا اتوں تک پہنچے سا کہ جگہ دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم معراج دے سفر کا آغاز ہو چکے ہے اور آقا براق تے سوار نے اور رستے دے اندر ایسی قوم دے کولوں میرے آقا گزرے نے کہ جنہاں دے سراں نو پتھر مار مار کے کچلیا جا رہے ہیں. آقا فرماندے نے جبریل ہے کون بد نصیب نے. جناب جبریل علیہ السلام فرماندے نے آقا اے تہاڈی امت دے بے نماز لوگ نے, بے نماز مرد تے عورتاں نے جنہاں دے سراں نو پتھراں دے نال کچلیا جا رہے ہیں. اور چلدیا جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں چلدیا ایسی قوم دے کولوں گزریا. آقا فرماندے نے کہ اے بندے جڑے نے انہاں دے سامنے دو قسم دیاں ہانڈیاں موجود نے. آمینہ دے لال علیہ السلام فرماندے نے ایک ہانڈی جیڑی ہے او دے اندر صاف گوشت پیا او پکدا ہے پیا, اور دوسری ہانڈی دے اندر میرے تے تواڈے پیر و مرشد علیہ السلام فرماندے نے گندا گلیا سڑیا بدبودار گوشت جڑا ہے اے دوسری ہانڈی دے اندر. اور میرے آقا فرماندے نے میں لوکاں نو ویکھیا کہ اے لوگ جڑے نے انہاں نے جیڑی ہانڈی دے اندر صاف گوشت پیا پاکیزہ گوشت پیا جگاں دے پیر علیہ السلام فرماندے نے اے لوگ جیڑے نے او گوشت نہیں کھاندے. اے بد نصیب جڑے نے جیڑی ہانڈی دے اندر گندا گوشت بدبودار گوشت غلیظ گوشت پہ آئے. آقا فرماندے نے اے ظالم صاف پاکیزہ گوشت چھڑ کے گندا تے بدبودار گوشت کھا رہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جبریل اے کیڑے بد نصیب نے. تے جناب جبریل علیہ الصلوۃ والسلام عرض کردے نے اے رب دے حبیب محمد صلی اللہ علیہ وسلم دی آقا سونیا پتا جے اے تہاڈی امت دے کیڑے بد نصیب نے, اے کیڑے بد نصیب بندے نے. جناب جبریل علیہ السلام
عرض کردے نے سونیا پتا جے کیڑیاں عورتاں نے اے کیڑے مرد نے جڑے گندا گوشت چھڑ کے اے گندا گوشت جڑا اینو کھا رہے نے صاف گوشت نو چھڑ کے پاکیزہ گوشت نو چھڑ کے اللہ دے نبی جی اے گندا گوشت کھا رہے نے بدبو والا گلیا سڑیا گوشت کھا رہے نے اللہ دے نبی جی اے او ظالم عورتاں تے ظالم مرد نے اے او ظالم بندے نے جڑے اپنیاں حلال بیویاں نو چھڑ کے تے غیر عورتاں دے نال جا کے زنا کردے نے اللہ دے نبی جی اے او ظالم بندے نے جڑے اپنیاں حلال بیویاں نو چھڑ کے حرام کاریاں کردے نے اللہ دے نبی جی اے او ظالم عورتاں نے جیڑیاں عورتاں اپنے خاوند چھڑ کے تے غیراں نال جا کے منہ کالے کردیاں نے تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایڈے ظالم بندے ایڈے ظالم لوگ نے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں انہاں لوکاں نو ویکھیا تے چلدیاں جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں اگے چلدیاں ایک وادی دے وچوں گزریا ایک بستی دے وچوں گزریا تے میرے آقا فرماندے نے پتہ جے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے کی ویکھیا جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں اس وادی دے اندر ویکھیا ہے کہ اے عورتاں جیڑیاں نے انہاں نو ٹنگ دتا گیا ہے اور ویندے ہو نا جویں دنیا دے اندر اور جویں کسائی جیڑا اے گوشت ذبح تے جانور ذبح کر کے بکرے ذبح کر کے کٹے بچے ذبح کر کے انہاں دے گوشت دے پیس کر کے اور کنڈیاں دے اندر لٹکا دیندا ہے جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام فرماندے نے آقا فرماندے نے میں عورتاں نو ویکھیا ہے کہ عورتاں جیڑیاں نے انہاں نو چھاتیاں دی جگہ تو ٹنگ دتا گیا ہے تے میرے آقا علیہ السلام بڑے پریشان نے تے جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اور جبریل مینوں دس تے سی اے کیڑیاں بد نصیب عورتاں نے تے جناب جبریل علیہ الصلوۃ والسلام عرض کردے نے سونیا محبوبہ اے جیڑیاں عورتاں چھاتیاں دے نال جنہاں نوں ٹنگ دتا گیا ہے اللہ دے نبی جی اے او عورتاں جیڑیاں عورتاں اپنے خاوند نو چھڑ کے اپنے سرتاج نو چھڑ کے اور جیڑیاں عورتاں اپنے خاونداں نو چھڑ کے تے غیر مرداں دے نال جا کے منہ کالے کردیاں نے اللہ دے نبی جی اے او ظالم عورتاں نے میرے بھائی میرے برادر آ ویکھ لینا جیڑیاں عورتاں برائی کرن تو باز نہیں آندیاں اور جنہاں دے خاوند بھی موجود نے او نہیں باز آندیاں اللہ ذوالجلال دی قسم ہے میرے تیرے ملک پاکستان دے اندر بھی 8 مارچ والے دن اسلام آباد دے اندر جلوس نکلے انہاں عورتاں نے بے حیائی دی انتہا کر دیتی ہے اور پتہ دے حال انہاں دا کی ہے عورتاں نعرے مار دیاں نے کہ رب سن لے اسی کی چاہنیاں آزادی رسول بھی سن لے سانو چاہیے آزادی ولی بھی سن لے سانو چاہیے آزادی اقبال سن لے سانو چاہیے آزادی عمران سن لے سانو چاہیے آزادی اور آزادی کیویں دی چاہیے ایک عورت انٹرویو دے رہی ہے اور میڈیا تے اپنی بد زبانی کا اظہار کر رہی ہے آندی ساڈا جسم ساڈی مرضی
ساڈا جسم ساڈی مرضی. انہیں آخیا دس کی چاہنی ہے؟ اے میرا جسم ہے، میرے خامن دا کی حق ہے میری مرضی دے بغیر مینوں بلائے؟ میرے خامن دا کوئی حق نہیں. حضرات اینا حکمرانوں چاہیے اینا بے حیا اور گندی عورتوں روکیا جائے. اور سن لو اگر نہ روکیا گیا اور آئندہ سال اگر انہوں نے جلوس کڈیا، یہ جلوس نکلے گا تو ساڈیاں لاشاں تو نکلے گا. اسی نکلن دینا کیوں جی؟ عزت والا بندہ پسند کرتا ہے. اور یہ ساڈے حکمران اے مدینے دی ریاست بنانا چاہنے ہیں. اور حکمرانوں مدینے دی ریاست دے اندر اگر نظام ویکھنا ہی تے آ میں تینوں دساں جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی لخت جگر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے علی جی میں جدو فوت ہو جاواں رضی اللہ تعالی عنہ، میں جدو فوت ہو جا میرا جنازہ رات کی تاریکی دے اندر اٹھایا جائے تاکہ میرے کفن تے کسے غیر محرم دی نظر بھی نہ پے. حکمرانوں اے جے مدینے دی ریاست اور مدینے دی ریاست دے اندر کوئی چکلا نظر نہیں سی آندا. مدینے دی ریاست دے اندر کوئی بے حیائی نظر نہیں سی آندی. مدینے دی ریاست دے اندر کوئی بے انصافی نظر نہیں سی آندی. مدینے دی ریاست دے اندر کوئی ظلم نظر نہیں سی آندا. اس ملک پاکستان نو تو مدینے دی ریاست دے نام دینا. برائی تیری دور حکومت دے اندر عام ہوئے، بے حیائی عام ہوئے، بے انصافی تے ظلم عام ہوئے اور نام مدینے دی ریاست دا ہے، تیرا حق ہی نہیں بنتا. اس مدینے دی ریاست دا نام لے کے مدینہ طیبہ دی ریاست نو بدنام کیتا جا رہا ہے. اور تیرے ملک دے اندر تیرے اسلام آباد دے اندر عورتاں گندے الفاظ لکھ کے تے سامنے آن اور قانون حرکت دے اندر نہ آئے. کتاب و سنت بیان ہوئے تے قانون حرکت دے اندر فوری آ جائے. اے جے مدینے دی ریاست حکمرانوں باز آ جاؤ، باز آ جاؤ، وگرنہ تہاڈا انجام وہی ہوئے گا جیڑا تہاڈے تو پہلے فرعون شداد تے حامان قارون دا ہوئے. تسی اللہ دی پکڑ کرو بچ سکدے؟ ان بطش ربک لشدید. اگر تسی کچل دے جاؤ گے، دین والے نو کچل دے جاؤ گے، کنی دیر کچلو گے، رب دی پکڑ بڑی سخت ہے. اگر اللہ نے تانوں مہلت دیتی ہے تو انسان بن جاؤ. جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں عورتوں ویکھیا انہاں نو چھاتی دے نال ٹنگ دتا گیا ہے تے جناب جبریل علیہ الصلوۃ والسلام عرض کردے نے اللہ دے نبی جی اے او عورتاں دے جیڑیاں اپنے خاون چھڈ کے تے دوسرے بندیاں دے نال جا کے برائی کردیاں نے، بے حیائی دا ارتکاب کردیاں نے، تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ میں اتوں چل دیا میں اگے ایک بستی دے اندر ایک وادی دے اندر میں گیا، میں اوتھے جا کے لوکاں نوں ویکھیا اے کہ لوکاں دی حالت کی ہے. میرے آقا علیہ السلام فرماندے نے کہ میں ویکھیا ایک لکڑی ہے تے اس وادی دے اندر ایک لکڑی ہے ہر گزرن والے دے کپڑے نوں پھاڑ دیندی ہے تے
تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے جیڑا بھی کولوں گزردا ہے او دے جسم نو زخمی کر دتا جاندا ہے، او دے کپڑے پھٹ جاندے نے تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے اور جبریل دس تے صحیح اے کی مطلب ہے، اے کی مسئلہ ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے سونیا میرے آقا علیہ السلام نو جبریل دس دے نے اللہ دے نبی جی اے تہاڈی امت دے انہاں بندیاں دی مثال ہے اور جڑے بندے گلیاں دے اندر چوکاں دے اندر بیٹھ جاندے نے انہاں گلیاں دے اندر انہاں چوکاں دے اندر بیٹھدا انہاں دا کام ہی کوئی نہیں اللہ دے نبی جی اے او ظالم بندے جے جڑے گلیاں دے اندر چوکاں دے اندر فضول بیٹھے نے تے قرآن اعلان کردا ہے اللہ فرماندے نے لا تقودو بكل صراط توعدون نالے جبریل علیہ السلام قرآن دی آیات دی تلاوت کردے نے تے میرے بھائی آنا گل سن لے اگر سفر معراج دی حقیقت نو سمجھنا چاہنا ہے اگر معراج دی حقیقت نو سمجھنا چاہنا ہے معراج دے سفر دے اندر قدم قدم تے میرے تواڈے واسطے عبرت ہے میرے تواڈے واسطے سبق ہے میرے نبی دی امت دے واسطے درس موجود ہے میرے آقا دی امت دے واسطے درد تے تڑپ موجود ہے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا اے او بندے نے جڑے گلیاں دے اندر چوکاں دے اندر چورستیاں دے اندر بیٹھ جاندے نے اے اوہی لکڑی ہے ہر گزرن والے دے کپڑے پھاڑ دیے ہر گزرن والے نو زخمی کر دیے اور آن اس تو اگے میں تینوں دساں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں اگے چلدا جا رہا ہاں پھر میں ایک بندے نو ایسا ویکھیا ہے ایک بندہ کیڑی حالت دے اندر ایک بندہ بیٹھا ہے انہیں بڑے ڈھیر جمع کیتے نے ڈھیر جمع کیتے نے لیکن ڈھیریاں لگدیاں جا رہی نے اے چار چوپیرے ڈھیری ڈھیر لگدے نے تے اے بندہ پھر کٹھا کر رہے آئے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے اور جبریل دس کیڑا بد نصیب ہے اے کیڑا ظالم بندہ ہے جدے چار چوپیرے ڈھیری ڈھیر نظر آندے نے تے جناب جبریل علیہ السلام عرض کردے نے اللہ دے نبی جی اے او ظالم بندے جے اے او بندے جے سونیا جنہاں دیاں گردناں دے اتے لوکاں دے حق نے جڑے لوکاں دے حق مار مار کے کھا رہے نے اللہ دے نبی جی لوکاں دے حق کھا کھا کے اے لوکاں دا اینا حق کھا چکے نے اینا دیاں گردناں دے اتے اینا بوجھ آ چکے آئے اللہ دے نبی جی اے پھر بھی باز نہیں جے ہوندے اور پتہ دینا سادو کی دے او باسی ہو اردا گرتوں آن والے ہو قرآن دے او پروانے ہو اور جدو بندہ ظالم بن جاندا ہے اور جدو بندہ اے سمجھدا ہے کہ میرے کول طاقت ہے میرے کول اختیار ہے او بندہ ہر ایک تے ظلم کرنا شروع کر دیندا ہے اور ظلم دی چکی چلاندا جاندا ہے روکدا نہیں اس تو اگلے بندے تے ظلم کردا ہے اونوں چھڈیا اگلے تے ظلم کردا ہے اور ظلم کر کر کے اے ظالم باز نہیں ہوندا آقا فرماندے نے اس ظالم دی گردن دے اوتے سارا بوجھ رکھیا جا رہا ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اے او ظالم بندے نے بوجھ ودا جا رہا ہے لوکاں دے حق ود دے جا رہے نے لوکاں دیاں امانتاں ود دیاں جا رہیاں نے اس ظالم نے جیڑی ظلم دی چکی چلائی ہے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے کہ دا وزن بوجھ ودا جا رہا ہے گھٹ سکدا کسے دے حق کھان نال
اگر دنیا تے کوئی بندہ یہ سمجھے نا میں اس بندے دا حق کھا رہا یہ جرت کی ہے میرے کو لے سکے اور سونےو ایتھے تے بچ جاؤ گے دنیا ہے نا ایتھے تے بچ جاؤ گے کل قیامت کے دن رب دی عدالت دے اندر کیڑا جواب دیو گے ایتھے تے امانتاں ہڑپ کر جاندے نے ایتھے تے یتیماں دا ظلم دے نال مال کھا جاندے نے جنہاں دے حق بنتے نے انہاں دا نہیں ادا کرتے ایتھے ہی ہے نا دنیا اے دنیا ہے جی 4 دن دا میلہ ہے تینوں دنیا میلہ نظر آتی ہے اور حق تے اے بندا سی اے دنیا عبرتی جگہ ہے چند لمحات دی زندگی ہے اس دنیا دے اندر تو نیکیاں کرتا لوکاں دے ظلم کرن تو باز آ جاندا تو اپنے رب دا خوف دل دے اندر رکھ کے اپنی زندگی نو بسر کرتا تاکہ قیامت دے دن اللہ ذل جلال دی عدالت دے اندر تینوں ذلت نہ اٹھانی پیندی رب دے دربار اندر تو عزت والا بن کے کھڑا ہوندا پر نہ تینوں سمجھ نہ آئی تو سمجھے دنیا اور لوگ آندے نے اے تو جگ میٹھا اگلا کس ڈٹھا جدو ہوئے گا حساب ادو ویکھ لواں گے اس طرح دے غلط جملے اور دنیا دے اندر بولنا تینوں پتہ ہی کوئی نہیں جدو حساب ہوئے گا کی ویکھے گا اوتے تینوں چھڑان والا کوئی نظر نہیں آئے گا نہ کوئی سیاسی نظر آئے گا نہ مذہبی نظر آئے گا اوتے سزا پائے گا تے کلا ہی پائے گا اوتھے کوئی دوسرا تیری مدد کر سکدا نہیں کر سکدا اور آؤ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں چل دیاں پھر میں ایک وادی دے اندر کئی لوکاں نوں ویکھیا اور اے لوگ جڑے نے انہاں دیاں زباناں اگ دی کینچی نال کٹیاں جا رہی نے انہاں دے ہونٹ جڑے نے او کٹ دتے جاندے نے ادھر زباناں کٹیاں گئیاں پھر لگ جاندیاں نے پھر کٹ دتیاں جاندیاں نے انہاں دے ہونٹ کٹ دتے جاندے نے پھر لگ جاندے نے پھر انہاں دے ہونٹاں نوں کٹیا جاندے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے جبریل دس تے صحیح اے کون نے آ کیڑے بد نصیب نے آ کیڑے ظالم لوگ نے تے جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام جبریل عرض کرتے نے اے رب دے حبیب علیہ الصلوۃ والسلام جی اے تواڈی امت دے او واعظ تے خطیب نے اے او ظالم نے جڑے حق بیان نہیں سی کردے اے لوکاں دے متھیاں تے تیوڑیاں ویکھ کے لوکاں دیاں پچھانیاں تے سلوٹاں ویکھ کے حق بیان کرن تو رک جاندے سی اللہ دے نبی جی لالچ نوں ویکھ کے اور دنیا دا لالچ سامنے رکھ کے اے ظالم حق بیان نہیں سی کردے انہاں نوں قیامت تک یہی سزا ملتی رہے گی اللہ ذل جلال دی قسمی میرے تے تواڈے پیر مرشد علیہ السلام فرماندے نے میں اس تو اگے گیا میں ایک بندے نوں ویکھیا او بندہ جیڑا ایک سوراخ دے وچ جیڑا چلا جاندا ہے تے میرے بھائی سوراخ دے اندر چلا جاندا ہے تے اونوں کڈنا چاہندا ہے تے نہیں نکل سکدا میں آکھیا جبریل اے کیڑا بد نصیب ہے تے جبریل علیہ السلام عرض کرتے نے سونے محبوبہ اے او بندے نے جڑے ظالم اپنی زباناں چو بڑے بڑے دعوے کرتے نے بڑے بڑے الفاظ بول جاندے نے اللہ دے نبی جی اے تے او ظالم جے اور جڑے زباناں تے چلاندے سی پر سونیا زبان چوں نکلے لفظ کبھی واپس آ سکدے نہیں آ سکتے ساڈے بھی کئی بڑے بڑے دعوے کرتے ہیں اسی یہ کر دیں گے وہ کر دیں گے پر زبان جو نکلے لفظ اور
اور کمان چو نکلیا تیر کدی واپس آ سکدا؟ واپس نہیں آ سکدا۔ معراج دے سفر دے مشاہدات جڑے نے اور جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماتے نے میں چل دیا ایسیاں وادیاں دے وچوں گزریا کہ بڑیاں پیاریاں آوازاں آ رہی نے، بڑے پیارے انداز نے، بڑی پیاری خوشبو نظر آندی ہے، خوشبو آ رہی ہے۔ میں آخیا جبریل اے کیڑی جگہ ہے، کیویں دی آواز، کیویں دی خوشبو؟ جناب جبریل علیہ السلام عرض کرتے نے سونے محبوبہ اے جڑے اینے پیارے نغمات نے، اینے پیاری آواز، اینی سریلی آواز آ رہی ہے، اللہ دے نبی جی اینی پیاری خوشبو جڑی آ رہی ہے، اللہ دے نبی جی اے تے جنتیاں حوراں دیاں آوازاں نے، جنتی خوشبو آ رہی ہے۔ جگہ دے پیر علیہ السلام چل دے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں بیت المقدس پہنچ جانا وا تے جگہ دے پیر علیہ السلام فرماندے نے اور جس وقت بیت المقدس آ گیا جناب جبریل علیہ السلام عرض کرتے نے سنیا براق نو روکیا جاندا ہے تے میرے آقا نو عرض کرتے نے سونیا محبوبہ ہن تسی تھلے اترو نا تے براق نو جناب جبریل علیہ الصلوۃ والسلام بہت بڑا پتھر او دے نال بن دیندے نے تے بیت المقدس دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام پہنچے تے منظر کی بنے آئے اللہ ذوالجلال نے اپنی قدرت دے نال کن کہہ کے فیکون ہو گیا سارے 1,26,000 کم و بیش انبیاء نو اکٹھے کیتا ہے اور میں تے پہلے بھی دسیا جتھے انسان دی عقل مک جائے انسان دا علم جواب دے جائے اوتھوں اللہ آغاز کرتے نے لفظ سبحان نال آغاز کرتے نے اللہ دیاں اپنیاں قدرتاں اللہ ذوالجلال دیاں اپنیاں حکمتاں اللہ ذوالجلال نے سارے انبیاء نو اکٹھے کیتا ہے تے مولانا شمشان اللہ تیری قبر تے کروڑا رحمتاں نازل فرمائے اپنے انداز اندر اپنے الفاظ اندر تذکرہ کر گئے سارا نقشہ کھچ گئے تے فرماندے کی نے اور ستے رہن صدیق فاروق غوری تو فلکات آ جا چپ کر کے اور ستے رہن صدیق فاروق غوری تو فلکات آ جا چپ کر کے براق تے چڑھ کے لیل اسراء اقصان سجا جا چپ کر کے اقصا دے وچ نے نشان کئی اقصا دے وچ نے نشان کئی جو بنائے میں تیرے ویکھن لئی اور منہ چک چک ویندے سارے نبی 2 رکعتاں پڑھا جا چپ کر کے او تو مار پلاگ براق تے لحظے وچ ہفتہ فلاک اتے اور جتھے کوئی نبی آ سکیا نہیں ان جگہ تے آ جا چپ کر کے تے فرماندے کی نے اور جنت دیاں نکلن چیکانے اج رات معراج اڈی کانے اور میرے ملک تے حوراں ترس دے نے پیاری شکل وکھا جا چپ کر کے اور سدرات تے چھڈ جبریل نو سدرات براق رنگیل نو
اور رب دے راکٹ وچ چڑھ کے باقی صبر مکا جا چپ کر کے تے اگلی گل سن لے اور تو اے عبد تے میں معبود تیرا تو عبد تے میں معبود تیرا تو ساجد میں مسجود تیرا اور میرے سامنے التحیات سنے دو بول سنا جا چپ کر کے تے آگے گل کیے اور لے جا تو پاک نمازاں دا لے جا توفہ پاک نمازاں دا ول سکھ جا اجز نیازاں دا او سمسام سنے او گنہاری امت اینو ساری نو بخشا جا چپ کر کے تے جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام بیت المقدس دے اندر پہنچے نا تے میرے آقا ویندے نے پہ سارے انبیاء موجود نے صفاں بنیاں نے مصلی والی جگہ کھڑی ہے تے اس حالت دے اندر میرے آقا علیہ السلام فرماتے نے جبریل کون لوگ نے اللہ دے نبی جی آدم علیہ السلام تو لگ کے جناب عیسیٰ علیہ السلام تک اللہ ذوالجلال نے سارے انبیاء نو جمع کر دیتا ہے جبریل گل کی ہے صفاں بن گئیاں نے انتظار کدا کردے نے میں جناب جبریل علیہ السلام عرض کرتے نے اللہ دے نبی جی اے اپنے امام دا انتظار کرتے نے میں تے میرے آقا نو جبریل آئے میرے آقا نو کندھیاں تے ہاتھ رکھے ہے مصلی تے کھڑا کر دیتا ہے آ ویکھ لے گل عقیدے دی میں تینوں سمجھا دیواں آ ویکھ لے گل عقیدے دی آئی ہے تے نوٹ کر لے 1,24,000 کم و بیش انبیاء موجود نے تے میرے آقا دی موجودگی دے اندر 1,26,000 انبیاء دی وچوں کسے دی جرت نہیں کہ مصلی تے کھڑا ہو کے امامت کرا سکے اس واسطے میرے بھائی اگر تو اج دعویٰ کرنا ہے آمینہ دے لال موجود نے اگر تو دعویٰ کرنا ہے آقا حاضر بھی نے ناظر بھی نے تے میں تیرے کو پوچھنا چاہنا میرے آقا مسجد دے اندر تیرے عقیدے دے مطابق آقا ہر جگہ تے موجود نے مصلی تے آپ کھڑا ہو جانا ہے آقا ہر جگہ تے تیرے عقیدے دے مطابق موجود نے منبر تے آپ چڑھ جانا ہے اگر تیرے عقیدے دے مطابق آقا موجود نے اب ایک لے میرا عقیدہ کی ہے 1,24,000 انبیاء موجود نے پر میرے آقا دی موجودگی دے اندر کوئی نبی جماعت کرا سکدا ہی عقیدے دی بات اللہ سمجھ عطا کر دے گے میرے آقا علیہ السلام نو جبریل نے مصلی تے کھڑا کیتا ہے میرے آقا 2 رکعت پڑھائی تے جگہ دے پیر علیہ السلام اگلا سفر شروع ہو جاندا ہے چند لمحات دے اندر ہی جب میں تے حدیث پاک دے اندر پڑھے ہے پہلے آسمان تے پہنچے تے دروازہ کھٹکھٹایا جاندا ہے تے جناب جبریل نو پوچھن والے پوچھدے نے کون آنا جبریل و معک محمد اے دروازہ دربان گل سن لے میں جبریل آیا میرے نال آمینہ دے لال علیہ السلام تشریف لے آئے نے آپ آئے نے یا بلایا گیا جواب ملتا ہے عرش والے نے بلایا دروازہ کھول دیتا جاندا ہے دوسرے آسمان تے پہنچے دروازہ کھول دیتا جاندا ہے تیسرے آسمان تے پہنچے دروازہ کھول دیتا جاندا ہے چوتھے آسمان تے پہنچے دروازہ کھول دیتا جاندا ہے پنجویں آسمان تے پہنچے دروازہ کھول دیتا جاندا ہے چھویں آسمان تے پہنچے دروازہ کھول دیتا جاندا ہے اور 7ویں آسمان تے پہنچے دروازہ کھول دیتا جاندا ہے تے میرے آقا علیہ السلام مختلف انبیاء جڑے نے اہلن سہلن مرحبا مرحبا دے ترانے گا رہے نے تے میرے آقا علیہ
علیہ الصلوۃ والسلام سدرۃ المنتہا تو اگے، جبریل بھی پیچھے، اے براق بھی پیچھے، تے میرے آقا جبریل تو بھی اگے، 7 آسمان تو اتے۔ اور سن لے عقیدے دی بات، میرے آقا علیہ الصلوۃ والسلام معراج دی رات دی، اور 7 آسمان تو اتے، 7 آسمان تو اتے، ساری کائنات میرے آقا دے قدماں دے تھلے، میرے آقا تو اتے ہے تے عرش والا الہ۔ اتنا شان میرے مصطفیٰ دا صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ اور کئی بیچارے جی آقا علیہ السلام دی اور رب العالمین دی جفی بہ گئی، نعوذ باللہ معاذ اللہ۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے کولو سوال کیتا، اما جی فرماندیاں نے آقا معراج دی رات تسی رب العالمین نو دیکھیا؟ تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے نی عائشہ پیاری ہے اللہ دی ذات تے نور ہے، نی عائشہ پیاری ہے رب دی ذات نور ہے، اللہ دی ذات نو دنیا تے کوئی ویکھ سکدا، دنیا تے کوئی نہیں دیکھ سکدا۔ اور اللہ ذوالجلال نے اس حصے دا تذکرہ سورہ نجم دے اندر کیتا ہے، جو ہویا سو ہویا۔ میرے آقا علیہ السلام اللہ ذوالجلال دے نال 70,000 نور دے پردے نے، انہاں دے درمیان گفتگو ہو رہی ہے، مہمان جاندا ہے نا تے کچھ لے کے جاندا ہے، تے اللہ ذوالجلال فرماتے نے میرے محبوبہ آیا تے کی لے کے آیا ہے، تے میرے آقا نے جڑا جواب دیتا ہے اس سادو کی والیو اپنے دل و دماغ دیاں تختیاں تے نوٹ کر لو۔ آقا فرماندے نے التحیات للہ والصلوات للہ والطیبات للہ۔ کہ قرآن دے دوسرے الفاظ میں تانوں دس دیا، میرے آقا فرماندے نے ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ میرے آقا فرماندے نے عرشاں والے ربا میریاں قولی عبادتاں بھی تیرے واسطے، میریاں فعلی عبادتاں بھی تیرے واسطے، میریاں بدنی عبادتاں بھی اللہ تیرے واسطے۔ تے آ ویکھ لے ہن ذرا نتیجے تے پہنچ جا، اور کسے نتیجے تے پہنچ کے گل نوٹ کر لے۔ میرے آقا اپنی قولی فعلی بدنی عبادتاں ساریاں اپنے رب واسطے تے اللہ ذوالجلال کی تحفہ دے رہے نے۔ فرماندے نے الے جا تحفہ 5 نمازاں دا ول سکھ جا اجز نیازاں دا۔ اللہ ذوالجلال نے 5 نمازاں دا تو 50 نمازاں دا تحفہ عطا کر دیتا ہے۔ میرے آقا آ رہے نے رستے دے اندر جناب موسیٰ علیہ السلام نال ملاقات ہو جاندی ہے، تے موسیٰ علیہ السلام فرماندے نے اللہ دے نبی جی کی تحفہ ملے آئے، تے میرے آقا فرماندے نے اے موسیٰ علیہ السلام گل سن لو، اللہ ذوالجلال نے 50 نمازاں دا تحفہ عطا کر دیتا ہے۔ تے جناب موسیٰ علیہ السلام عرض کرتے نے اللہ دے نبی جی تہاڈی امت 50 نہیں پڑھ سکے گی، جاؤ اللہ دے کولوں گھٹ کرا لو۔ میرے آقا واپس گئے، 50 دے وچوں 40 رہ گئیاں۔ موسیٰ علیہ السلام نال ملاقات ہوئی، میں گل مکدی مکا دیواں تے پھر دسیا 40 رہ گئیاں۔ موسیٰ علیہ السلام عرض کرتے نے آقا تہاڈی امت 40 بھی نہیں پڑھ سکے گی، جاؤ گھٹ کرا کے آؤ۔ میرے آقا پھر جاندے نے اللہ ذوالجلال دی عدالت کے اندر، تے اللہ ذوالجلال دی کر دیندے نے۔ پھر ملاقات ہوئی، آقا ہور گھٹ کرا کے آؤ۔ میرے آقا پھر گئے
بھی رہ گئیاں. پھر واپس ملاقات ہوئی. آقا تواڈی امت یہ بھی نہیں پڑھ سکے گی. آقا پھر واپس گئے. 10 رہ گئیاں. آقا واپس تشریف لے آئے. موسیٰ علیہ السلام عرض کرتے ہیں سونیا تواڈی امت یہ بھی نہیں پڑھ سکے گی. پھر واپس میرے آقا تشریف لے آئے. 5 نمازاں رہ گئیاں. اور سادوں کی والے ہو ادا گرتو آن والے ہو قرآن دے پروانے ہو میرے آقا تشریف لے آئے. موسیٰ علیہ السلام فرماندے نے سونیا کنیاں رہ گئیاں. موسیٰ 5 رہ گئیاں. میرے اللہ دے نبی جی پھر جاؤ نا یہ بھی گھٹ کرا کے آؤ. میری امت 3 نہیں سی پڑھ دی. سونیا تسی واپس جاؤ. میرے آقا فرماندے نے اے موسیٰ علیہ السلام جی ہن تے اللہ دے کول مینوں بار بار جاندیاں شرم آندی ہے تے میرے رب فرماندے نے سونیا محبوبا تہاڈی امت نمازاں 5 پڑھے گی میں رب ثواب 50 دا عطا کر دیواں گا. نبی دی امت معراج راتاں گزریاں پٹاخے چلا چلا کے گزریاں. اور سونیا کیویں اپنے آپ نبی دا امتی کہلانا ہے. نبی دا امتی ہوندا تے 5 نمازاں کدی چھڈدا کدی نہ چھڈدا کیویں دا مسلمان ہے. مساجد خالی فلماں تے ڈرامے او میدان پر نے. یہ مسلمان ہے نا 5 نمازاں نہیں پڑھ سکتا. نبی دی سنت اپنے چہرے تے نہیں رکھ سکتا. دعوے نبی دی امت دے کہ میں نبی دا امتی ہاں میں مصطفیٰ دا امتی ہاں. لیکن کام مصطفیٰ والا کرے نا تے پھر جنت دی امید رکھے نہیں ہو سکتا. نمازاں 5 پڑھنیاں پہن گیاں. نبی دی سنت چہرے تے سجا لے. نبی دی سنت سمجھ کے سجا لے. اور دنیا دے تانے ملتے نے برداشت کر جا. نمازاں دی پابندی کر لے. لوگ تانے دین دے نے برداشت کر جا. کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا نبی دی سنت سجا لویں گا نبی دا پیغام اپنا لویں گا اپنے گھر دے اندر اینو نافذ کر دیویں گا. اللہ تیری دنیا بھی بہتر کر دیں گے آخرت بھی بہتر کر دیں گے. قیامت دے دن اللہ ذوالجلال تینو عزت عطا کر دیں گے. اللہ کو دعا ہے اللہ کتاب و سنت عمل دی توفیق نصیب فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.